ہے، بہت ہی گرمی ہے شدید، لیکن پنڈ وچ ویکھو سایہ دار درخت نیں کنے زبردست، اور کنا ہی زبردست ماحول ہے پنڈ دا، بالکل سادہ اور بہت زبردست ماحول۔ ایہہ ویکھو سورج غروب ہون دا منظر، کیا خوبصورت نظارے نیں اللہ تعالیٰ دی قدرت دے، سبحان اللہ۔ دل کردا بندہ ویکھدا ہی رہے۔ جدوں صبح سورج چڑھدا ہے، اودوں وی بہت ہی زبردست منظر ہوندا ہے، بہت ہی پیارا منظر ہوندا ہے۔ اور ایس وقت وی ایہہ ویکھو پرندے اپنے اپنے گھونسلیاں چ آ رہے نیں واپس۔ کچھ پرندے نیں، کچھ آ رہے نیں اپنے اپنے گھونسلیاں چ اور شور کر رہے نیں بہت پیارا، بہت ہی زبردست۔ طرح طرح دیاں آوازاں سنن نوں مل رہیاں نیں، کمال دیاں۔ اور بہت ہی زبردست، ویکھو درخت کنے پیارے نیں ماشاءاللہ، سایہ وی دیندے نیں دن نوں، گرمی دی شدت نوں کم کرنے واسطے، اور ماحول دوست نیں۔ ویسے وی ماحولیاتی جیہڑا نا ماحول دے وچ بڑا اثر انداز ہوندے نیں، اثر انداز ہوندے نیں بہت زیادہ، اور سایہ وی مہیا کردے نیں۔ اور ایس وقت ویکھو پرندیاں دیاں آوازاں ویکھن نوں ملدیاں نیں، بالکل پیور نیچرل ماحول ملدا ہے۔ اللہ تعالیٰ دی تسبیحات کردے ہوئے صبح کردے نیں پرندے، اور اللہ تعالیٰ دی تسبیحات کردیاں ہوئے ہی شام کردے نیں۔ ٹھیک ہے جی، ایہہ بہت پیارا منظر ہے، سبحان اللہ، کیا بات ہے جی۔ امید ہے تہانوں پسند آیا ہوئے گا، لائک ضرور کریو۔